دو دوست ہن، دوواں دا آپس وچ بڑا تعلق آہی۔ وسدے ویلے ہک کاں انہاں دے درمیان قاصد آ، جیہڑے انہاں دیاں گلاں لے کے۔ ایہہ کسے وقت دیاں گلاں ہوندیاں۔ شاعر دا ہک تخیل ہوندا ہے۔ او ہک بندہ جیہڑا ہے نا، او جیہڑا بہوں ڈاڈھا، او چھوڑ کے وگ گیا۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ اللہ دی قسم ہے، میں زندگی تجربہ ایہہ کیتا ہے، ویندا اوہا جیندی نبھدی ہے۔ کیا بات۔ جیندی نہیں نبھدی، او نہیں بھائی۔ جیہڑا بہوں چاہندا ہے نا، اس نوں چھوڑ۔ جیہڑا شودا بہوں چاہندا ہے نا، اوہنوں چھوڑ کے چلا گیا۔ اس کدے اگاں کوئی ویکھیا، وسدا ویہڑا۔ اس آکھیا، یار، میں اوہدے چار دیہاڑے گزار لئی۔ اوتھے گیا تے او تاں وت نوکریاں اوتھے آن کوئی نہ، اوتھے تاں سائیں مرضی کرے دیا۔ پریشان ہویا، اس آکھیا، میں تاں پچھے ہی وجا کے آیا۔ ادھے وی مسئلہ خراب ہے۔ کاں، او جیہڑا قاصد آہی، اس نوں سدیا، اس نوں آکھیا، واہ یار، جیہڑا پیغام دیا۔ او جیہنوں چھوڑ کے گیا ہی نا، اوہدے کوٹھے دے دروازہ، براٹ دے اُتے آ کے، ورنڈی تے آ کے بہہ کے کاں جناب اپنے مخصوص انداز وچ بولے۔ اس دے کناں تے جس لے آواز پئی نا، اس آکھیا، اللہ نہ بھلائے، ایہہ تاں قاصد تے آیا بڑے دیہاڑے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس ہے نظر اٹھا کے نا، تے کاں نوں آہدا ہے، میں بڑی مدت دے بعد توں کالیا کاواں وت بیٹھا ہے آن۔ سلامت رہو، سلامت رہو، اللہ تہاڈے۔ بڑی مدت دے بعد توں کالیا کاواں وت بیٹھا ہے آن بنیرے۔ تینوں علم ہے کدڑ دے مک گئے ہن انہاں نال مراساں میرے۔ جیہڑے گل کیتی سی نا، کاں پیر چ آیا۔ اس ہے جی اشارہ کیتا، اس آکھیا، کی آہدا؟ کاں آہدا ہی، میں پچھتاندا ہی ہن تک کیتی ہے۔ کاں آہدا پچھتاندا ہی ہن تک کیتی ہے۔ اوہنوں وڈے ارمان ہن تیرے۔ جھکے جدن حیات تاں ایہو کجھ آہدا ہے، چنگے ہوندے سجن کسے۔ جیہڑے ایہہ گل کیتی سی تے او وی رو پیا۔ اوہنوں تاں لگدا تاں ہا نا، تے چاہندا وی اوہو زیادہ ہا۔ جس لے او رو کے ہنجو پونجھ رہیا نا، تے اوہنوں کاں نوں آہدا ہے، اوہنوں آکھیں، اے نہ رنا کر۔ بس لفظ ہوندے تو دساں، ڈاگا شاگا کوئی نہیں۔ اس آکھیا، اوہنوں آکھیں، اے نہ رنا کر۔ دکھ رلیا ویندے مک نہیں۔ ساری زندگی ہک جئے خوشیاں دے میرا سجن بھریندے مک نہیں۔ تینوں آہدا ادوں لو نبھدی تاں واپس۔ ادوں لو نبھدی تاں واپس آ۔ او بڑیا انجی ہجر دی شاخ تے سک نہیں۔ او تیرا سگواں سجن حیات تاں ہا، او رب آقا شرم توں لک۔